الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا دل وچ قیام، بھیجے خدا خود درود و سلام، سونے نبی دا سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا. آدم تو عیسیٰ سارے پیغمبر پچھے کھڑے نے اقصیٰ دے اندر، اقصیٰ دے اندر من لئی امامت. اللہ اکبر من لئی امامت، اللہ اکبر. نبیاں دی صف دا چنیا امام، سونے نبی دا سونے نبی دا. چن دے ٹوٹے کر کے وخاوے، پتھران سونا کلمہ پڑھاوے، کلمہ پڑھاوے. پانی دا برتن چشمہ بناوے، پانی دا برتن چشمہ بناوے. ساقی پلاوے کوثر دے جامیں، سونے نبی دا سونے نبی دا. طائف دے لوکاں پتھر وسائے، پنڈا لہو وچ بھجیا پیائے، بھجیا پیائے. زخمان دے بدلے دیندا دعائے،
زخمان دے بدلے دیندا دعائے پھلاں دی بارش جس دا کلام سونے نبی دا محشر نو اوکھا بخشش تموڑے مینوں ڈراں دی عملاں دی تھوڑے کملی والے دی شفاعت دلوڑے کملی والے دی شفاعت دلوڑے الیاس اس دا جہان اس دا ادنا غلام سونے نبی دا دل وچ قیام بھیجے خدا خود درود و سلام سونے نبی دا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس اللہ رب العالمین نے میں ناچیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی، اور اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے تواڈی مسجد حاضہ دے اندر اج دے اس تبلیغی اور اصلاحی پروگرام دے حوالے نال حاضری دا موقع دیتا ہے۔ اللہ تعالیٰ میرے احباب دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے۔ میری مراد تواڈی اس مسجد دے مدرس امام محترم جناب قاری محمد حمزہ خالد صاحب حفظہ اللہ، انہاں دے رفقاء، احباب جماعت، مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، اور جس بھائی نے ساڑھے واسطے کھانے دا اہتمام کیتا ہے، اللہ تمام دی محبت قبول فرما لے۔ اور ترجمان مسلک اہل حدیث محترم جناب بھائی مظہر الاسلام حفظہ اللہ، اور قائد اہل حدیث امیر ضلع محترم الشیخ مولانا سرفراز احمد صاحب حفظہ اللہ، تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے محترم بھائی احسان الہی صاحب جتنے تسی تشریف لے آئے ہو، اللہ تواڈا ساریاں دا آنا قبول فرما لے، اور آج دی اس مجلس و محفل نو اللہ تعالیٰ قبول فرما کے ساڑھے ساریاں واسطے ذریعہ نجات بنا دے۔ جن بچیاں نے قرآن مجید دی تعلیم حاصل کی تھی، انہاں بچیاں نو اللہ تعالیٰ عالم اور بعمل انسان بنائے۔ حضرات محترم، دنیا اندر بڑے بڑے خوش نصیب لوگ نے جنہاں نو اللہ دے نیک بندیاں کولوں رحمت اور برکت دیاں دعاواں لبیاں اور انہاں بڑیاں عزتاں پائیاں اور بڑیاں پرسکون زندگیاں گزاری۔ یقیناً وہ لوگ بڑے خوش نصیب نے جنہاں نو نمازی لوگ اور قرآن دے قاری اور دین دے عالم
اللہ دے ولی جنہوں رحمت تے برکت دیاں دعاواں نال نوازن، وہ لوگ بھی بڑے خوش نصیب نے جنہ واسطے رحمت تے برکت دیاں دعاواں انہاں دے بوڑھے والدین کردے نے۔ ماں باپ دیاں دعاواں بھی بندیاں نو تار دیا کردیاں نے۔ اپنے والدین کو دعاواں لیا کرو۔ دعا مومن بندے دا ہتھیار ہے۔ جتھے دنیا دیاں طاقتاں دا اینڈ ہو جاندہ ہے نا، اتھے دعا دی طاقت دا آغاز ہوتا ہے۔ الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مغز ہے۔ انج سمجھو آپا سادے لوگاں دے آدھے رہن والے، دعا عبادت دا سردار ہے۔ دعا عبادت دا سردار ہے۔ نماز بھی دعا ہے۔ اللہ تعالیٰ کو دعا کر دے رہا کرو، اللہ کو منگ دے رہا کرو۔ یہ اتنا بہترین عمل ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، میری امت دے لوگو تواڈے بوٹ دا تسمہ بھی گم ہو جائے نا تے او دا سوال بھی تسی اپنے مالک کو کریا کرو، کیونکہ اللہ تعالیٰ نے عمل پسند بڑا ہے۔ بار بار بندہ اللہ دی بارگاہ سوال کرے، اللہ کو منگے، یہ بڑا بہترین عمل۔ وہ لوگ خوش نصیب نے جنہ واسطے انہوں دے بوڑھے والدین دعاواں کرن، دعاواں کریا بھی کرو تے دعاواں لیا بھی کرو۔ پھر انہوں دے نصیبے دے تے کیا کہنے، انہوں دی عظمت دے کیا کہنے جنہ واسطے رحمت اور برکت دیاں دعاواں میرے نبی نے آپ کی دیاں۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنہوں برکت اور رحمت دیاں دعاواں دیتیاں، وہ بڑے خوش نصیب لوگ۔ آج دی اس نشست دے اندر نا میں نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں رحمت اور برکت پریاں دعاواں دا تذکرہ کرنا ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دعاواں دیتیاں تے پھر اللہ تعالیٰ نے رنگ لائے، اللہ نے کرم نوازیاں کی تھیں۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ میں انشاءاللہ کچھ ایسے خوش نصیب لوگاں دا تعارف تانوں کراواں گا اور کیویں انہاں دی زندگی اندر اللہ تعالیٰ نے رحمتاں برکتاں دا نزول کیتا میں تانوں دساں گا، اور او دے بعد کچھ اعمال تانوں بھی دساں گا کہ آج دے دور اندر بھی تسی او کام کرن لگ جاؤ نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں رحمت بھریاں دعاواں تانوں بھی لب سکدیاں، تسی بھی لے سکدے ہو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے۔ اللہ رب العالمین فرماندے نے، خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ بھائی اے سونڈ والا بھائی کتھے پلا، یہ دی نا ڈبنگ کٹا دیو، اے ڈبل جڑی آواز تھوڑی سادہ آواز کھول دیو، تھوڑی جی کو دے دیو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، اے کملی والیا سونیا محبوبہ، اے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر تے اللہ نے قرآن نازل کیتا۔ اللہ فرماتے نے، خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم۔ اللہ رب العالمین فرماتے نے، میرے محبوبہ اپنی امت دے لوگاں دے کولوں، اپنی امت دے نا ایمان والیاں دے کولوں انہاں دے مال دی زکاة حاصل کرو،
صدقہ حاصل کر لو، انہاں دیاں فصلاں دا صدقہ، انہاں دے مال دا صدقہ، یعنی زکاة لے لو انہاں دے کولوں، سونے چاندی دا صدقہ لے لو، انہاں دیاں جنساں دا صدقہ لے لو، انہاں دے جانوراں دی زکاة لے لو، انہاں کو حاصل کرو انہاں دا مال۔ اللہ اکبر، کس واسطے؟ تاکہ انہاں دا مال پاک ہو جائے، انہاں دا ظاہر بھی پاک ہوئے اور انہاں دا باطن بھی پاک ہو جائے۔ اللہ تعالیٰ دا ارادہ ہے انہاں نو برکتاں نال نوازن دا، اللہ رب العالمین دا ارادہ ہے انہاں نو رحمتاں دے نال نوازن دا۔ انہاں کولوں زکاة حاصل کرو نا، اللہ اکبر، انہاں دے مال نو اسی پاک کریے اور برکتاں دے نال نوازیے۔ اللہ فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم۔ اللہ رب العالمین فرماندے نے انہاں دے مال دی زکاة انہاں کو لو تاکہ انہاں دا مال بھی پاک ہو جائے، انہاں دے اعمال بھی پاک ہو جان، انہاں دا ظاہر بھی پاک ہو جائے، انہاں دا باطن بھی پاک ہو جائے۔ اللہ اکبر، اللہ فرماندے نے جدوں مال لے لو، جدوں انہاں کو زکاة حاصل کر لو، بہا وصلی علیہم، پھر میرے سونے محبوبہ انہاں واسطے دعاواں کرو، رحمت دیاں دعاواں، برکت دیاں دعاواں، مغفرت دیاں دعاواں کرو، انہاں نو دعاواں دے نال نوازو۔ ان صلاتک سکن لہم، تہاڈیاں دعاواں تہاڈی امت نو بڑا فائدہ دین گیاں، تہاڈیاں دعاواں تہاڈی امت واسطے باعث رحمت بن جان گیاں، تہاڈیاں دعاواں تہاڈی امت واسطے اللہ اکبر باعث تسکین بن جان گیاں، باعث نجات بن جان گیاں، باعث ہدایت بن جان گیاں۔ اپنی امت واسطے دعاواں کر دے رہا کرو۔ اللہ تعالیٰ میرے نبی نو حکم دے رہے نے اپنی امت دے لوگاں واسطے دعاواں کرنیاں نے برکت والیاں، دعاواں کرنیاں نے اللہ کو رحمت تے برکت دیاں دعاواں۔ آؤ سننا ذرا توجہ دے نال، اللہ رب العالمین فرماندے نے اللہ اکبر، میں دعاواں سنن والا واں، میں تہاڈیاں پکاراں نو جانن والا واں، تہاڈے دلاں دے رازاں نو جانن والا واں۔ تسی میرے کول دعا منگدے رہو، انتظاماں کردے رہو اپنی امت دے حوالے نال۔ اللہ اکبر، میرے بھائی مظہر الاسلام صاحب تانوں دس رہے سن، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ادھی ادھی رات قیام وچ کھڑے رہندے سن، اللہ دی بارگاہ وچ انتظاماں کردے رہندے سن، اپنی امت واسطے اللہ کول دعاواں کردے رہندے سن۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے پتہ ہے کس نبی نو آکھیا دعا دے بارے، جدے بارے اللہ رب العالمین فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو، اساں جڑا پیغمبر تنو عطا کیتا ہے، یقیناً تحقیق جڑا نبی اسی تواڈے اندر بھیجے ہے، جڑا پیغمبر اساں مبعوث فرمایا ہے، اللہ اکبر، تواڈے وچوں جڑا نبی اسی بھیجے آئے، اللہ فرماندے نے وہ بڑا عزیز پیغمبر ہے، اپنی امت دا خام برداشت نہیں کردا، اپنی امت دا دکھ برداشت نہیں کردا، امت دا مشقت اندر پہ جانا، امت دا دکھ اندر مبتلا ہو جانا، اس نبی تے بڑا گراں گزردا ہے۔ اللہ اکبر، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، اللہ فرماندے نے بڑا حریص بن کے آیا ہے، اپنی امت دا بڑا خیر خواہ ہے، ہر ویلے انہوں طلب لگی ہوئی ہے، ہر ویلے انہوں فکر لگی ہوئی ہے میری امت جہنم تو بچ جائے، اللہ دے عذاباں تو بچ جائے، ہر ویلے امت دے حق اندر دعاواں کردہ رہندا ہے۔ حریص علیکم، حریص ہر بندہ ہی ہوندا ہے، میرے دل اندر بھی ہرس موجود ہے اور تواڈے دل اندر بھی ہرس موجود ہے، مگر ساڈی ہرس ہو رہے، اللہ دے نبی دی ہرس ہو رہے، میں اللہ کو دعا کروں گا تے اللہ کو گڈی دا سوال کراں گا، تسی اللہ کو دعا کرو گے، اللہ کو اولاد دا سوال کرو گے، کوئی اور بندہ میرے مالک دے سامنے التجا کرے گا تے اللہ رب العالمین دے کولوں کوٹھی بلڈنگ دا سوال کرے گا، کوئی اور
بندہ دعا کرے گا اللہ کو رزق دا سوال کرے گا چنگے کاروبار دا سوال کرے گا اللہ اکبر جناب زمینہ تے مربے مجھاں گاواں دا سوال کرے گا مگر میں قربان جاواں میرے نبی جدوں بھی اللہ دی بارگاہ چت اٹھائے نے جدوں بھی کائنات دے رب دے دربار اندر عرضاں کیتیاں نے میرے نبی نے اس امت دی بہتری واسطے ہاتھ اٹھائے نے اس امت دی بھلائی واسطے ہاتھ اٹھائے نے اللہ اکبر جان دے ہو کس نبی نو کائنات دے رب نے دعا دا کیا ہے یہ بارے اللہ رب العالمین فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سونیا محبوبہ اساں تانوں رسالت عطا فرمائیے اور اساں تانوں جہاناں واسطے رحمت بنا کر کے بھیجے او جڑا نوریاں واسطے بھی رحمت ہے جڑا ناریاں واسطے بھی رحمت ہے جڑا انساناں واسطے بھی رحمت ہے جڑا حیواناں واسطے بھی رحمت ہے جڑا پرندیاں واسطے بھی رحمت ہے جڑا چرندیاں واسطے بھی رحمت ہے اللہ اکبر جڑا گوریاں واسطے کالیاں واسطے عربیاں واسطے اجمیاں واسطے شرق والے غرب والے شمال والے جنوب والے اللہ تعالیٰ نے جہانہ واسطے جنہوں رحمت بنا کر کے بھیجے ہے وہ جڑا رحمت والا نبی ہے جڑا جہانہ واسطے رحمت بن کے آیا ہے وہ جدوں رحمت دیاں دعاواں کرے گا اللہ کنہ کرم کرنگے اللہ کنے مہربان ہونگے میرے نبی رحمت والے لب کھولنگے جدوں امت دے بارے اللہ دی بارگاہ چ میٹھے میٹھے بول بول دے ہونگے تے اللہ تعالیٰ کیویں مہربان ہونگے اللہ تعالیٰ کس انداز نال کرم نوازیاں کرنگے توجہ کرنا ذرا غور کر دے جانا میرے نبی اپنی امت نال اتنا پیار کیتا اتنی وفا کیتی میرے پیغمبر نے آقا علیہ السلام فرماتے نے دنیا والے ہو او 142 دے رہن والے ہو سرگودا دے رہن والے ہو نبی پاک علیہ السلام فرماتے نے اللہ تعالیٰ نے ہر نبی نو ایک خاص دعا عطا فرمائیے ہر پیغمبر نو اللہ تعالیٰ نے ایک خاص دعا عطا کی دیئے تے جتنے نبی آئے نے جتنے پیغمبر آئے نے انہوں نے وہ دعا دنیا اندر ہی اللہ کو مانگ لئی وہ سوال اللہ نے دنیا اندر ہی کر لیا مگر میں وہ دعا دنیا چ منگی کوئی نہیں اور میں دعا دنیا اندر وہ سوال اللہ کو کیتا ہی کوئی نہیں سونے آقا دے لی نہیں کیتا اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا امتیا تو جگہ جگہ تے میرے نبی نا فرمانی میرے نبی دیاں نا فرمانیاں کرنا ہے جگہ جگہ تے میرے نبی نال بے وفائیاں کرنا ہے میں تینوں سونے نبی دی وفا دساں میں تینوں سونے نبی دا پیار دساں میرے نبی تیرے نے اتنی وفا کیتی ہے اتنا پیار کیتا ہے نبی پاک فرماندے نے میں وہ دعا دنیا چ نہیں کیتی آج مینوں پتہ لگ جائے میری فلان دعا رد نہیں کیتی جائے گی تے میں اس دعا دے اندر اپنی دنیا واسطے بڑے بڑے سوال کرانگا اپنی صحت واسطے اپنی جان واسطے سوال کرانگا اپنے مال واسطے سوال کرانگا اپنی اولاد واسطے سوال کرانگا میرے نبی نو دعا لبی ہے میرے نبی نہ اولاد واسطے کیتی ہے نہ میرے نبی جائیداد واسطے کیتی ہے نہ میرے نبی اپنے آپ واسطے کیتی ہے سونیا پھر کیوں نہیں کیتی تے کدوں کرنی ہے آقا فرماندے کل قیامت دا دن ہوئے گا جدو نفسا نفسی دا عالم ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا ہر بندہ غمزدہ ہوئے گا جدو سورج لوگانو تانبے دی طرح تپا رہا ہوئے گا اللہ اکبر لوگ اپنی کیتیوں نو پکڑے ہونگے ایک میرے اللہ دے عرش دے سائے دے علاوہ کسی چیز دا کوئی سایہ نظر نہیں آئے گا جدو ہر نبی کہہ رہے ہوئے گا رب نفسی رب نفسی رب نفسی اللہ میں نو بچا لے اللہ میں نو بچا لے نبی پاک فرماندے نے میں وہ جڑی خاص دعا سنبھالی ہوئی ہے میں اللہ دی بارگاہ چ سجدے پہ کیوں دعا کرانگا اپنی امت دی مغفرت واسطے کرانگا اپنی امت دی بخشش واسطے کرانگا نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق مسلک اہل حدیث شان مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا الیاس مدنی صاحب
اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دے میں اللہ دی بارگاہ جو دعا کرانگا جڑی اللہ تعالیٰ نے میں خاص دعا عطا کی دیئے اللہ اکبر اللہ نے کیا سی سونیا وہ دعا کر لے یا میرے کو شفارش دا حق لے لے اللہ دے کو میرے نبی نے امت دی شفاعت دا حق منگیا اللہ اکبر میرے نبی میدان معاشر اندر اللہ دی بارگاہ سجدے کر کر کے اپنی امت دے گناہگاراں دے بارے سوال کرنگے اتنا رحیم نبی ہے ایڈا کریم نبی ہے آؤ میں توڑے سامنے کا مندر رکھا توڑا دل راضی ہو جائے محبت دے جملے سن لو پیار والے میں نہ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے او ساڑے ورگیاں گناہگارانو ساڑے ورگیاں گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینے سونے گھٹ کے سینے لا لینے اتھے کل نبیاں جدو نہ کرنی اتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے وہ چک چک اڈیاں لوکی ویکھ دینے چک چک اڈیاں لوکی ویکھ دینے اے شان والا کون آیا ہے اے عظمت والا کون آیا ہے جد پیر میرے جھنڈا حمد والا جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینے بسم اللہ پڑھ کے اٹھا لینے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے اوے اتھے کوثر دا ایک حوضو سی جتھے سونا جلوہ فروزو سی جتھے سونا جلوہ فروزو سی جس جام کو سردہ پی لینے جس جام کو سردہ پی لینے انہوں رب نے تے اپنا بنا لینے نعرہ تکبیر اتنے قیمتی جملے میرے شیخ نے پڑھے نے اگر ایک اسے دوسرے پاسے پڑھے ہوں دے نا تے انہاں داد بھی دینی سی تے نال امداد بھی دینی سی تسی سکی سبحان اللہ نہیں پڑھ سکتے نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ حضرت مولانا قاری الیاس مدنی صاحب آن لوگوں توجہ کرنا غور کرتے جڑا اسی تے پیغام دیندے پھرنے پوری دنیا اندر اللہ اکبر مسلک اہل حدیث دادنا جا طالب علماء اللہ اکبر اسی ترسیو دے رہے ہو دنیا والے ہو چھڑوں راں پر جانا آؤنو پیر بنائیے آؤنو اپنا مرشد بنائیے آؤنو اسی اپنا رہبر بنائیے جنہوں اللہ نے ساڑا رہبر بنایا ہے جنہوں اللہ نے ساڑا مرشد بنایا ہے جنہوں اللہ تعالیٰ نے پوری کائنات دے وچوں ساریاں تو عالم بنایا ہے ساریاں تو عرفہ بنایا ہے آؤ ساری دنیا چھڑ کے انہوں اپنا پیر بنا لئیے اپنا رہبر بنا لئیے جی دے نال دا کائنات دے رب نے کوئی اور بنایا کوئی نہیں کسے ماں نے ڈا سونا جایا کوئی نہیں آؤ انہوں پیر بنائیے اللہ اکبر ایک جملہ میں پڑھن لگا تے بڑا پیار آڑا جے بڑی محبت میں اکثر کہیں دا پھرنا ہر تقریر اندر اے جڑا جملہ ان میں پڑھن لگا نا جاؤ 142 جنوبی کو بندہ ایسا لبو جنہیں زندگی کدی سبحان اللہ نہیں پڑھی وہ بھی سبحان اللہ پڑھے
انشاءاللہ ایسا قیمتی جملہ ہے. اللہ اکبر توجہ کرنا. میں منیا جنت بہوں سونی, میں منیا جنت بہوں سونی, پر اس دن اس تے عروجو سی, پر اس دن اس تے عروجو سی. کس دن؟ جد اس وچ میرے آقا نے, جد اس وچ میرے مرشد نے سن یاراں ڈیرا لا لینے, سن یاراں ڈیرا لا لینے. دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے. اللہ رب العالمین فرماندے نے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم. سونیا محبوبہ اپنی امت دے لوگاں واسطے دعاواں کریا کرو, تہاڈیاں دعاواں انہاں نوں بڑا فائدہ دین گیاں, باعث آرام بن جان گیاں, باعث تسکین بن جان گیاں, باعث نجات بن جان گیاں. 100 جناب 42 جنوبی دے رہن والے ہو, اردا گرد آن والے ہو, قرآن و سنت دے پروانے ہو. ہن ذرا توجہ کریا جے, غور کریا جے. میں کچھ ایسے خوش نصیباں دا تذکرہ کرا جنہاں نوں میرے نبی رحمت دیاں برکت دیاں دعاواں دتیاں, اللہ تعالیٰ نے برکتاں دے نواز دیتا. اللہ اکبر توجہ کرنا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی جان دیو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کون ہے؟ میرے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ. بڑا شوق ہے حضرت ابو ہریرہ نو, بڑی تمنا ہے میرے ابو ہریرہ دی. اللہ اکبر. شوق اج ساڈے دلاں اندر وی نے, پر ساڈے شوق کو جوڑ نے. اج میری ملت دے جوان نو شوق ہوندا ہے فلم ویکھن دا, اج ساڈے شوق نے لوکاں دیاں بیٹیاں نو میلیاں نظراں نال ویکھن دے, اج ساڈے شوق نے بدماشیاں کرن دے, اج ساڈے شوق نے اللہ اکبر کرکٹ دا پلیر بنن دے, والی بال دا پلیر بنن دے. دنیا دے ساڈے عجیب عجیب شوق نے, پر واہ میں قربان جاواں میرے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بڑا عجیب شوق لگے آیا ہے. فرماندے میرے نبی دے کول آئے, کہن لگے اللہ دے نبی جی صلی اللہ علیہ وآلہ وسلم, اللہ دے نبی میرے دل دی بڑی خواہش ہے, میرے بے دل دی بڑی بڑی تمنا ہے, میرا دل چاہندا ہے میں تہاڈیاں حدیثاں نو یاد کریا کراں, میں تہاڈے فرمودات نو حفظ کریا کراں. اللہ دے نبی میرا دل کردا ہے میں تہاڈیاں حدیثاں دا حافظ بن جاواں, تہاڈیاں حدیثاں نو اللہ اکبر یاد رکھیا کراں. تے جناب میرا حافظہ بڑا کمزور ہے, گل میں تہاڈی سننا وا تے اللہ دے نبی مینوں یاد نہیں رہندی. اللہ اکبر. جان دے ہو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بڑا شوق ہے میرے نبی دیاں حدیثاں یاد رکھن دا. جوانا تم انج دا شوق پیدا کر, تم اپنے دل اندر انج دی لگن پیدا کر. بڑی معذرت دے نال اج بڑے بڑے لمبے لمبے گانے تینوں زبانی یاد نے, نچن تے گان والیاں دیاں پوریاں پوریاں ہسٹریاں تینوں یاد نے, تینوں موسیقی اندر رہن والے اج نہ اداکاراں تے گندے فاش لوگاں دے پورے پورے خاندان یاد نے. نہیں یاد میرے نبی دیاں حدیثاں یاد کوئی نہیں, نہیں یاد اللہ دا قرآن یاد کوئی نہیں. اللہ دے بندے دین نال پیار کر, نبی پاک دے فرمان نال محبت کریا کر, اللہ دے قرآن نال محبت کریا کر. اللہ اکبر. قرآن نال پیار پائیں گا اللہ تیرے تے رحمت کرن گے, میرے نبی دیاں حدیثاں یاد کریں گا اللہ تیرے تے رحمت فرمان گے. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایڈا شوق دین پڑھن دا. اج اسی اپنے بچیاں نو انگلش میڈیم لانے آ, پر دین نہیں پڑھان دے, اپنے بچیاں نو قرآن نہیں پڑھان دے, اپنے بچیاں نو حدیث نہیں پڑھان دے. اللہ اکبر. حضرات محترم میں گل کردا پیا تواڈے سامنے سائیوال منٹ کمری توان والے اس فقیر دی گل یاد رکھیا جے. جویں تسی اپنے بچیاں نو دین تو دور کردے پے جے, ان قریب او دن ایسا بھی آ جائے گا, اللہ نہ کرے ایسا دن نہ آئے, مگر مینوں لگدا ہے جدا دن آ جائے گا تانوں جنازہ پڑھان واسطے جناب عالمی دین محلے چ نہیں لبے گا, تانوں جناب نکاح پڑھان واسطے عالمی دین نہیں لبے گا. اگر تسی اپنے بچیاں نو دنیا والے پاسے لائی رکھیا, دین نہ پڑھایا. اے لاہور دے اندر اللہ اکبر پچھلے سالاں دے اندر چند سالاں دے اندر ایک بڑا
مشہور واقعہ ہویا، ایک بندے نے ساری زندگی محنت کر کر کے اپنے بیٹے نو تعلیم حاصل کروائی، وہ دوسرے ملکاں اندر پڑھنے واسطے گیا، کوئی 22 سال دوسرے ملکاں اندر پڑھ کے آیا، بڑیاں بڑیاں ڈگریاں لے کے بڑی شہرت لے کے آیا، واپس آیا بڑی چنگی پوسٹ تے بٹھا دیتا گیا پاکستان دے اندر، تے ہوندا باپ چند دناں دے بعد فوت ہو گیا، جدوں دا جنازہ پڑھان لگے تے مولانا جنازہ پڑھان لگے نے تے مولانا نے جناب دسیا، کہن لگے اللہ اکبر، تے پیچھوں آواز دیتی ہے منڈے نے، کہندا مولانا ایک باری رک جاؤ، ٹھہر جو میری ایک گل سنو نا، کہن لگا کی گل ہے، کہن لگا پہلے دسو تے صحیح نا جنازے چ پڑھنی کیڑی چیز ہے، پہلے دسو نا میں کی پڑھنا ہے جنازے اندر، کہن لگا اللہ دیا بندیا ایڈیاں ایڈیاں بڑیاں ڈگریاں لیاں نہیں، اتنے اتنے کالجاں یونیورسٹیاں دے اندر دنیا دے اندر بڑیاں بڑیاں یونیورسٹیاں چ ٹاپ دیاں ڈگریاں لے کے آیا ہے، تے تینوں اینا بھی پتہ نہیں کہ باپ مر جائے تے جنازے چ دعا کیڑی پڑھنی ہے، تینوں اینا ہی پتہ نہیں نماز جنازہ دیاں دعاواں کی نے، یار اے تے ہر مسلمان دا دوسرے مسلمان تے حق ہے کہ بندہ فوت ہو جائے نا تو اندہ جنازہ پڑھیا جائے، نماز جنازہ اندر جاندے ہو منہ بند کر کے کھڑے رہندے ہو، انہوں پتہ ہی کوئی نہیں جنازے دعا کیڑی پڑھنی ہے، اللہ دیا بندے آج توں دوسرا انج کردہ پہ کل تیرا جنازہ اٹھے گا انج دے ہی بندے جنازہ پڑھن گے، لہذا یاد کرو جماعت جنازہ دیاں دعاواں، اے بندہ کہن لگا مینوں پتہ ہی کوئی نہیں میں کی پڑھنا ہے، اپنے باپ دی قبر تے دوسرے دن اپنیاں ساریاں ڈگریاں نو آگ لا کے ساڑ دیتا اس جوان نے، تے رو کے کہندا سی ابا اٹھ کے مینوں دسنا میں کیڑی ڈگری پڑھاں تے اللہ تینوں معاف کرے گا، میں کیڑی ڈگری نو کھول کے اوندا مطالعہ کراں تے اللہ تیرے تے مہربان ہو جائے، ایڈیاں ایڈیاں ڈگریاں لے کے جتیاں نہیں انہاں چ ایک ڈگری بھی انج دی نہیں لے کے دیتی جڑی مینوں دین دی تعلیم دیندی، جڑی مینوں نماز جنازہ دا طریقہ سمجھا دیندی، نماز جنازہ دیاں دعاواں سمجھا دیندی، اللہ والےو اللہ نے تنوں نعمت عطا کیتی ہے، اللہ دا گھر موجود ہے، ساڈے کول بڑے محنتی قاری صاحب موجود نے، لے آؤ اپنے بچیاں نوں قاری حمزہ صاحب دے کول تے بچیاں نوں دین پڑھا لو، اپنے بچیاں نوں قرآن پڑھا لو، رب ذوالجلال دی قسم ہے سرگودا والےو اگر تسی بچے دیندار نہ بڑھائے تواڈے مرن تو بعد تواڈے واسطے صدقہ جاریاں نہیں بنن گے بلکہ وبال جہان بن جان گے، اپنے بچیاں نوں دین پڑھاؤ، اپنے بچیاں نوں دین والے پاسے لاؤ، تسی کی جان دے جے دین دی اہمیت دا تانوں پتہ نہیں ہے، اللہ اکبر دنیا پڑھاؤ ضرور پڑھاؤ، میں دنیا دی تعلیم دی مخالفت نہیں کردا، اگر اللہ دے بندے اصلی علم دین دے علم نو کیا جاندا ہے، اللہ اکبر علم النافع دین دے علم نو کیا جاندا ہے، نجات دا سامان دین دے علم نو کیا جاندا ہے، اپنے بچیاں نو دین پڑھاؤ، ایتھے حالات پتہ ہے کی بنے پے نے، مہمان آندا ہے نا گھر وچ تے بچہ اگے ہوندے ڈا دیندے نے، پرونے نو پتر سنا ذرا انہاں نو ABC سنا وہ ساری سنا دیندا ہے، انہاں نو انگلش دا فلانا ترانہ سنا وہ سارا سنا دیندا ہے، انہاں نو انگریزی وچ گانا سنا وہ سارا سنا دیندا ہے، تو کوئی بندے پھر چنگے بھی ہوندے نے، وہ کہندا چلو جی بڑا کچھ سن لیا بچہ ہن بیٹھ جا پتر تے ذرا سورۃ الفاتحہ سنا آکھاں بھلا، تے وہ پھر باپ کہہ رہا ہوندا او نہیں جی تسی کیڑے کام نو پے گئے، اجے 7 سال دا تا بچہ ہے، اینوں کتھوں سورۃ فاتحہ آ گئی، یہ انگریز دا بچہ ہے، اے عیسائی ہے، اے ہندو دا بچہ ہے، انہوں انگلش ساری آمدی ہے، ABC ساری آمدی ہے، انگلش دے ترانے تے گانے آمدے نے، انہوں انگلش دے وچ ہاتھ نو کی کہنا ہے، انگلی نو کی کہنا ہے، کان نو کی کہنا ہے، نک نو کی کہنا ہے، انہوں سورۃ الفاتحہ ہی نہیں آمدی، بچے رہ گیا تیرے وڈے وڈے لیڈران نو بیٹھیاں اسمبلی چ بیٹھیاں نو سورہ اخلاص نہیں آندی، اے لیڈر نے جڑے پاکستان دے تیرے بڑے وڈے وڈے لیڈر بنے بیٹھے سورۃ الاخلاص نہیں ہوں، کنے سالاں بعد پھر پڑھی تے پھر چوڑ نو نہیں ہوئی، کنے سالاں بعد دوبارہ پھر پڑھی، وہ کو بول ہی پیو نے کہ تو دوبارہ نہ ہی پڑھی تو پھر غلط پڑھیں گے، اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا کیونکہ ساڑھے شوق عجیب نے، اللہ اکبر ساڑھیاں جناب تمناواں عجیب نے، آؤ شوق بڑھاؤ دین نو پڑھندا، اپنی اولاد نو دین والے پاسے لاؤ جو قرآن والے پاسے لا جو، اللہ اکبر تیرے بچے قرآن پڑھن گے، دین دا علم حاصل کرن گے، قرآن دے حافظ بنن گے، دین والیاں دی عزتی قرآن والیاں دی عزتی ہے، جنہ بچیاں نے قرآن پاک دی تعلیم حاصل کیتی ہے انہاں واسطے اور محترم قاری صاحب واسطے میں خراج تحسین
ناشین پیش کر دیا ہیں. دو جملے تنوں سنان لگا جے. قرآن والیاں دی شان جے, ایمان والیاں دی شان جے. اللہ اکبر. میں تے کہنا پھرنا پورے پنجاب دے اندر محبت و پیار دے میں جملے بولدا پھرنا وا. اللہ اکبر. حضرات محترم, ہوسی معاشر دا میدانے, ہوسی محشر دا میدانے, فرمے سی رب رحمانے, قرآن والے اچ شان والے, قرآن والے اچ شان والے, قرآن والے اچ شان والے. نظر آسن وچ خزینے, کئی چمک دے ہوسن سینے, ایمان والے اچ شان والے. اعلان کی ہوئے گا اعلان. حافظ قرآن دیاوے 10 جنت نو لے جاوے, 10 جنت نو لے جاوے. اج اس نو حق ہے حاصل, جنو مرضی بخشاوے, جنو مرضی بخشاوے. او ماں پیو ماں باپ بلائے جاسن, سونے تاج پوائے جاسن. ماں باپ بلائے جاسن, سونے تاج پوائے جاسن. پہچان والے اچ شان والے, قرآن والے اچ شان والے, قرآن والے اچ شان والے. اللہ کی فرمان گے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا, اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا. جتے اج تیری بننا سے اتھے ویکھ اج میری عطا, جتے اج تیری بننا سے اتھے ویکھ اج میری عطا, اتھے ویکھ اج میری عطا. اج ویکھ تو رب دے فضل لے, تیرے واسطے ہیں محلے. اج ویکھ تو رب دے فضل لے, تیرے واسطے ہیں محلے. مر جان والے اچ شان والے, قرآن والے اچ شان والے. اللہ اکبر. آؤ ذرا توجہ کرو, غور کرو. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بڑی تمنا ہے, بڑی خواہش ہے, میرے نبی دیاں حدیثاں یاد کرنا چاہتے نے. حالاں غربت انتہا دیے, مسجد نبوی چ بہ رہندے سن, اتنا شوق ہے میرے نبی دیاں حدیثاں یاد کرن دا. اللہ اکبر. گھر نہیں جاندے کتے اللہ دے نبی کوئی حدیث بیان کرن تے میں دور ہواں. مسجد نبوی چ بہ رہندے, بھوک نال نڈال ہو کے مسجد نبوی چ بے ہوش ہو کے گر جاندے سن. غشی تاری ہو جاندی سی. بعض دفعہ میرے اندر نبی پاک دے صحابہ نو پتہ نہیں سی لگدا تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے بدن تو پیر رکھ کے اگے چلے جاندے سن. انج دی کیفیت سی. حدیث مشہور زمانہ ہے. ایک دن بڑی شدت دی بھوک لگی ہوئی ہے. حضرت ابو بکر, حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے کہا اللہ اکبر تسی دسو نا, وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا. اللہ اکبر. کہندے نے ابو بکر جی ان ایتاں دا ذرا معنی مفہوم سمجھاؤ نا. تے حضرت ابو بکر صدیق نے معنی دس دیتا. اللہ اکبر. یتیماں نو, مسکیناں نو, قیدیاں اسیراں نو کھانا کھلان والے, اللہ دی رضا خاطر کھلان والے. حضرت عمر نے بھی معنی دسیا آگے چلے گئے, ابو بکر نے معنی دسیا آگے چلے گئے. اصل دے اندر پوچھن دا مقصد ہے سی ابو بکر ابو ہریرہ نو اج بڑی بھوک لگی ہوئی ہے. ابو بکر ابو ہریرہ نو اج بڑی شدت دی بھوک لگی ہے, کو کھانا کھلاؤ. پر اللہ اکبر صحابہ نے مانا دسیا تے اگے چلے گئے. میرے نبی آ گئے تے میرے نبی نو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے کہا اللہ دے نبی جی سید دا معنی سمجھاؤ نا. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. تے میرے نبی فرماندے نے ابو ہریرہ لگدا ہے تینوں بڑی بھوک لگی ہوئی ہے. ابو ہریرہ کھان نو دل کردا ہے, جا میرے گھروں پتہ کر کے آنا.
اللہ اکبر جا میرے گھراں جو پتہ کر کوئی چیز لب جائے تے لے کے آ اللہ اکبر حضرات محترم یعنی انج دی کیفیت سی مگر پھر بھی میرے نبی دیاں حدیثاں نو یاد کریا کر دے شوق میرے نبی دی تعلیم حاصل کرن دا اللہ اکبر میرے نبی کول آئے کہنے لگے اللہ دے نبی بڑا شوق ہے میں تہاڈیاں حدیثاں یاد کریا کر میں تہاڈیاں حدیثاں دا حافظ بن جاواں پر اللہ دے نبی حافظہ بڑا کمزور ہے کوئی دعا کرو نا اللہ رحمت کرے میرا حافظہ مضبوط ہو جائے اللہ فرماندے نے ان صلاتک سکن لہم سونیاں تہاڈیاں دعاواں تہاڈی امت نو بڑا فائدہ دین گیاں میرے نبی نے رحمت والے بول بولے نے میرے نبی نے سونے سونے لب کھولے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دعا دیتی اللہ میرے ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے اللہ اکبر 142 جنوبی دے رہن والے ہو پتہ ہے اللہ دی رحمت پھر کیویں ہوئی ہے اللہ اکبر میرے نبی دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر سب تو بڑا تانوں حدیث دا حافظ نظر آئے گا میرا ابو ہریرہ نظر آئے گا رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر 5000 تو زائد حدیثاں دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے اللہ اکبر ساریاں حدیثاں سکے بند ساریاں حدیثاں اللہ اکبر کمال درجے دیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اتنیاں زیادہ حدیثاں دے راوی اے میرے نبی دی دعا دی برکت ہے اللہ دے نبی دعا دیتی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر تمہیں دعاواں لے میرے پاک پیغمبر دیاں ایڈی برکت ہوئی ایڈی برکت آج بھی ہر بندہ آندا ہے اللہ اکبر حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے خطیب بیان کردا ہے امام بیان کردا ہے محدث بیان کردا ہے اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دنیا میں انج کہنا لوگو ایسی کوئی حدیث دی کتاب ہی کوئی نہیں دنیا دے اندر جدے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی روایت کردہ حدیث موجود کوئی نہ ہوئے اللہ نے اعزاز دیتا ہے میرے نبی دی دعا دا نتیجہ ہے اے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن میرے نبی کو آ گئے تے کہنے لگے سونیا نبیاں اللہ دے نبی جان دیو میں ماڑا بندہ میں غریب بندہ او تے مشہور زمانہ تسی روایت سنیے نا کہ حضرت ابو ہریرہ دی ماں جڑی ہے وہ میرے نبی نو مندی کوئی نہیں سی میرے نبی نے دعا دیتی سی تے ماں ایمان لے آئی سی اللہ اکبر حضرات محترم آج ابو ہریرہ آئے نے اللہ دے نبی جی اے میرے کو ایک توشہ دان ہے اندے چ کچھ کھجوراں نے اللہ دے نبی میں ماڑا بندہ غریب بندہ دعا کرو نا اللہ تعالیٰ میری انہاں کھجوراں چ برکت پا چھڑے اس توشہ دان اندر برکت پا چھڑے اللہ فرماندے ان صلاتک سکن لہم سونیا تہاڈی امت دی تہاڈیاں دعاواں تہاڈی امت واسطے بڑیاں جناب پلائیاں نے اور بڑا جناب ایسے جناب راحت دا سامان بندیاں نے دعاواں دیا کرو میرے نبی نے برکت دی دعا دیتی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اور حضور فرماندے نے ابو ہریرہ کدی بھی اکو واری ساریاں کھجوراں دے چوں باہر نہیں کڈنیاں تے اینوں جناب جھاڑنا نہیں اپنے تھیلے نو بس جدوں تینوں ضرورت بن جائے نا ایندے چوں کڈی جانیاں نے تے استعمال کیتی جانیاں نے استعمال کیتی حضرت ابو ہریرہ فرماندے حضور نے دعا دے دیتی او دے بعد پھر ایک کھجوراں والا تھیلا میں ہمیشہ اپنے نال رکھدا سی آپ بھی رج رج کے کھاندا سی اپنے گھر والیاں نوں ہی کھواندا سی تے پھر میں دے وچوں صدقہ بھی کردا سی کنا کہ صدقہ کیتیاں کہندے میں کلواں دے حساب نال صدقہ کیتیاں آپ بھی کھادیاں گھر والیاں نوں ہی کھوائیاں حضرت ابو ہریرہ جی کنی کہ دیر کھادیاں جے کوئی 2-4 دن گزر گئے ہون گے کہندے نہیں ہفتہ گزریا ہوئے گا نہیں مہینہ گزریا نہیں سال گزریا نہیں فرماندے نے حتیٰ کہ اللہ دے نبی وفات پا گئے کھجوراں میں کھاندا رہا لوکاں نوں کھواندا رہا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور آ گیا 2.25 سال خلافت میرے ابو بکر صدیق دی انہاں دناں دے اندر میں آپ بھی کھاندا رہا لوکاں نوں بھی کھواندا رہا حضرت ابو بکر صدیق وفات پا گئے رضی اللہ تعالی عنہ اللہ اکبر حضرت عمر فاروق دا دور پاک آ گیا انہاں دا دور خلافت تقریباً 10 سال دا گزریا انہاں 10 سالاں دے اندر میں آپ بھی کھاندا رہا تے لوکاں نوں بھی کھواندا رہا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آ گئے 12
سال دے قریب میرے عثمان دی خلافت انہاں 12 سالاں دے اندر حضرت ابو ہریرہ فرماندے میں آپ بھی کھاندا رہیا ہاں تے میں لوکاں نوں بھی کھواندا رہیا ہاں گھر والیاں نوں بھی کھواندا رہیا ہاں تے صدقہ بھی کردا رہیا ہاں پھر کیویں مکیاں نے کدوں مکیاں نے کہن لگے مکیاں تے ہے ہی کوئی نہیں جس دن حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہید کیتا گیا تے میں جناب باہر سی مدینے تو کھیتاں دی طرف اللہ اکبر تے مینوں ایک بندے اطلاع دیتی ابو ہریرہ تو ایتھے پھری جانا ہے تے مدینے اندر نبی دا دورہ دماد شہید کر دیتا گیا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بلوائیاں شہید کر دیتا ہے ادھر میں اپنے کندھے نال لٹکایا ہوندا سی تھیلا تے اس پریشانی اندر اس غم اندر جدوں میں دوڑیا ہاں تے دوڑدا او تھیلا میرے کول کتے رستے اندر ڈگ گیا تو شیطان میں بڑا کیتا او مینوں لبیا کوئی نہیں فرماندے نے لوگو قسم رب ذوالجلال دی ہے او تھیلا میرے کول ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر او دے چو کھجوراں ہجے بھی نہیں سی مکیاں اللہ اکبر اِنَّ صَلَاتَكَ سَكَنُ لَهُمْ میرے نبی دیاں دعاواں بڑی برکت والیاں بڑی رحمت والیاں جنوں لبیاں نے اللہ تعالیٰ نے رنگ لا دیتے نے اللہ تعالیٰ نے کرم نوازیاں کر دیتیاں نے جنوں دعا لبیے اللہ اکبر حدیث پاک اندر آندا ہے حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی نے کوفہ دے علاقے دے رہن والے سن ایک دن میرے پیغمبر دے کول آئے نبی پاک نال ملاقات ہوئی حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ عنہ تاجر آدمی سن تجارت کرے بڑا سیانا تاجر تھی بڑا چنگا تاجر سی نبی پاک نال ملاقات ہوئی سلام عرض کیتا حضور فرماندے نے عروہ مینوں پتہ لگا تو بڑا چنگا تاجر ہے بڑا سیانا تاجر ہے جی اللہ دے نبی جی اللہ دی رحمت اللہ دی توفیق نال اللہ اکبر فرمایا عروہ پھر تیری تجارت دا جو ویکھنے آ کیڈا تو چنگا تاجر ہے انج گل سننا میرے نبی نے ایک دینار کڑیا ہے ایک دینار انج کر کے میرے نبی نے پکڑایا حضرت عروہ بارکی رضی اللہ تعالی عنہ فرمایا عروہ اے دینار لے جا تے جانا بازار اندر منڈی اندر چلا جا تے اس دینار دی میرے واسطے ایک بہترین جی بکری خرید کے لے کے آ پتہ لگے تو کیڈا سیانا تاجر ہے کیڈا چنگا تاجر ہے حضرت عروہ بارکی رضی اللہ تعالی عنہ نے وہ دینار لے لیا تے چلے گئے مدینے دے بازار اندر اللہ اکبر توجہ کرے جے ذرا غور کرے جے چلے گئے نے او یارو اے او تاجر ہے جنوں میرے نبی چنگا تاجر آکھیا ہے اسی تے اونوں چنگا تاجر آنے آنا جنوں دا بہتا لانا ہوئے آندا ہوئے اسی اونوں بہترین تاجر آنے آ جڑا گیڑا دین دا ماہر ہوئے جڑا فراڈ کرن دا ماہر ہوئے اے او تاجر ہے جنوں میرے نبی چنگا تاجر آکھے چلے گئے بازار اندر دو روایات مل دیاں نے ایک روایت اندر آندا ہے حضرت عروہ بارکی رضی اللہ تعالی عنہ نے ایک بکری خریدی رستے اندر ایک بندے نوں پسند آ گئی انہیں آکھیا بکری مینوں دے دے کہندے دے دینا پر 2 دیناراں دی دیاں گا 2 دیناراں دی بکری ویچ دیتی واپس چلے گئے 1 دینار دی بکری لے لئی تے دوسرا دینار کول رکھ لیا تے لے کے آئے دوسری روایت اندر آندا ہے 2 بکریاں 1 دینار دیاں خریدیاں 1 دینار دی رستے چ ویچ دیتی تے دوسری بکری تے دینار لے کے واپس آ گئے تے میرے نبی نو آ کے کہندے لو سونیا بکری بھی لے لو تے دینار بھی لے لو تجارت دا مزہ نہیں آ گیا بکری بھی لے لو تے دینار بھی لے لو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام حیران ہو گئے اللہ دے نبی تعجب کرن لگ پے فرمایا سونیا کی گل ہے آقا فرماندے نے عروہ میں تینوں 1 ہی دینار دیتا سی تو بکری بھی لے آیا تے دینار بھی لے آیا اے دی کی وجہ اسی تے کدی یہ گل پوچھی نہیں نا بیٹی جاندی ہے کالج پڑھن واسطے انہوں کدی نہیں پوچھا بھی بیٹا میرے کول تاں میری بیٹی تیری فیس نہیں دیتی جاندی تے توں 36,000 دا موبائل کتھوں لے آندا کدی پوچھیا بیٹا میرے کول تاں تینوں چاج دے کپڑے نہیں لے کے دیتے جاندے تے توں 20,000 دے لہنگے کتھوں لے کے آنی عزت دا جنازہ تے نہیں کڈائی بیٹھی اپنی غیرت تے میری چٹی چادر تے داغ تے نہیں اور روزانہ لوا کے آ جاندی کدی پوچھے ہی بیٹے نو کدی سوال نہیں کیتا بھی میں تے تینوں کپڑے چاج دے نہیں لے کے دین جوگا تے توں جڑا 125 نواں لے لیا جڑا توں موبائل 70,000 دا لئی پھرنا کتوں او چوریاں تے نہیں ہو کرن لگ پیا ڈکیٹ تے نہیں بن گیا توں کدی پوچھے ہی نہیں نتیجہ پھر ادوں نکلدا جدوں پتہ لگدا جی اونجی چلی گئی اوے اپنی اولاداں دا خیال رکھو اس ٹائم کفر جڑا ہے نا
وہ تواڈے نوجواناں تے بڑا شکنجا گڈی کھڑے، منڈیاں نو بے حیائی دا درس دے رہے ہیں، عورتاں نو بے حیائی دا درس دے رہے تے دئی تے نکل پئیاں بازار دے وچ کہندیاں نے ساڈا جسم سانو اپنی مرضی کرن دے، اپنی اولاداں تے کنٹرول کرو، اپنی اولاداں دی تربیت کرو، اپنے بچیاں دی تے تربیت اولاداں دی ادوں ہی ہو سکتی جدوں تواڈیاں اولاداں دین پڑھن گی، ایویں تربیت نہیں ہونی، اپنی اولاداں نو دین پڑھاؤ۔ اللہ اکبر۔ حضرت عروہ رضی اللہ تعالیٰ فرماندے سونیا تعجب نہ کرو، تسی آپ تے آکھیا میں سیاںا تاجر ہاں، اللہ دے نبی میں دھوکا نہیں دیتا، فراڈ نہیں کیتا، چوری نہیں کیتی، ماجرا سنایا انج انج کر کے سونیا محبوبہ میں دینار بھی لے آیا تے جناب بکری بھی لے آیا تے میرے نبی بڑے راضی ہوئے، اللہ دے نبی بڑے خوش ہوئے۔ حضور فرماندے نے عروہ تیریاں دو گلاں مینوں بڑیاں پیاریاں لگیاں نے، فرمایا محبوبہ کیڑیاں؟ فرمایا ایک تے تو تاجر بڑا سیاںا ہے تے دوسرا بندہ بڑا امانتدار ہے، بڑا دیانتدار آدمی ہے۔ اللہ اکبر۔ کیونکہ میرے نبی نے ایک دینار دیتا سی، جا بکری لے آ۔ حضرت عروہ چاندے ایک بکری لے آئے سن، دینار اپنی جیب وچ رکھ لیندے، انہاں دینار بھی میرے نبی نوں دیتا اور بکری بھی میرے نبی نوں دیتی، دیانتداری وکھائی، امانتداری وکھائی۔ حضور فرماندے نے دو کم تیرے بڑے چنگے نے تے حضرت عروہ رضی اللہ عنہ صحابہ جان دے نے ان صلاتک سکن لہم، حضور دیاں دعاواں بڑا فائدہ دین گیاں۔ حضرت عروہ فرماندے نے میں کہ اللہ دے نبی جی جے اگر گل چنگی لگی ہے، دل خوش ہویا تے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو، کوئی رحمت دی دعا ہی دے چھڈو۔ صحابہ نوں پتہ ہے نبی پاک دی دعا لب گئی، اللہ کرم کر چھڈے گا تے میرے نبی نے حضرت عروہ بار کی رضی اللہ تعالیٰ عنہ برکت دی دعا دے دیتی ہے تے جان دیو پھر مسلمانوں اللہ تعالیٰ نے کنج برکت نازل کی تھی۔ راوی بیان کر دینے حضرت عروہ بار کی رضی اللہ تعالیٰ تاجر سیاںا سی پر بندہ کرو ماڑا سی، مگر حضور دی دعا دے بعد اسی اکھاں نال ویکھیا ہے عروہ دے گھر دے سامنے 70 گھوڑے بجے ہویا کر دے سن، اتنا اللہ نے نواز دیتا۔ حضرت عروہ فرماندے نے لوگوں نبی پاک دی دعا لبن دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی، اللہ مٹی نو سونا بنا دیا کردا سی۔ انج اللہ تعالیٰ نے برکت کی تھی میرے نبی دیاں دعاواں دے نال۔ اللہ اکبر۔ ان صلاتک سکن لہم، سونیا اپنی امت نو دعاواں دیا کرو۔ میرے نبی دعا کر دے اللہ کو اللہ رحمت کردا۔ ایک گل ایتھے سن لو عقیدے والی، میں اپنے منہج دا پیغام دیواں، اے جنیاں دعاواں دا میں ذکر کیتا ہے ایمان نال دسو میرے نبی دعا کیتی ہے تے کدے کولوں کیتی ہے؟ پتہ لگا اللہ دے نبی بھی اللہ کولوں منگدے سن تے اسی کدے کول منگنا؟ اللہ کولوں منگنا، کسی غیر کولوں نہیں منگنا۔ اللہ اکبر۔ سوال کرنا ہے تے اللہ دی ذات کولوں، کیونکہ اللہ پوری دنیا دا شہنشاہ، اللہ پوری دنیا دا بادشاہ، اللہ تو بڑا سخی دنیا اندر ہے ہی کوئی نہیں۔ اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، جتھوں منگدا نبی ہووے، جتھوں منگدا علی ہووے، اللہ ورگا اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے، میری مشکل مکاون لئی خدا دا نام کافی ہے، جدوں ہر شے رب دتی کتے جان دی لوڑ کا دیے، اور کوئی نہیں دے سکدا، اور کوئی نہیں دے سکدا، بھاویں نبی یا ولی ہووے، اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے۔ توحید
توحید اللہ دی ہر ویلے میں ایسے لئی سنانا وا سارے در چھڑے کے ایک در تے اسے لئی سر جھکانا وا کہ جاواں جد میں قبر اندر کہ جاواں جد میں قبر اندر قبر میری سجی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے ہن میرا جمعہ پھر پڑھن لگا جی انجلا کمال دا تہاڈا دل سبحان اللہ بولے گا ایمان تازہ ہو جائے گا ایک دعا کرن لگا دعا آمین کیا جے دعا منگدا رب کولو کے ساتھ سونے دا نصیب ہووے پانی کوثر دا انج پیواں کہ بک سونے دا قریب ہووے کنا قریب ہووے ہونٹ میرے لگے ہومر ہونٹ تو ہاڈے لگے ہومر تے سونے دی سونی تلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے جملہ ایک آیات بھی میں پڑھنا چاہنا ضرور صحابہ جنتی سارے ایک کہندے قرآن دے پارے ایک کہندے قرآن دے پارے سانو جانا تو گھن پیارے نبی دی اکھیاں دے گھن تارے نبی دی اکھیاں دے گھن تارے صحابہ دے چمن ورگا صحابہ دے چمن ورگا کوئی پھولنا کلی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اللہ تو منگنا اللہ تو سوال کرنا میرے نبی کی دے تو منگ دے سن اللہ کو ہوتے آپا بھی کدے کو منگنا پڑا اللہ کو سوال کرنا ہے اور ذرا توجہ فرمانا اللہ فرمان دے ان صلاتک سکن لہم میرے سونیا تواڈیاں دعاواں تواڈی امت نو بڑا فائدہ دین گیاں ایک اور خوش نصیب دی گل سناواں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ میرے نبی دے جلیل القدر صحابی نے اللہ اکبر مکہ دی سرزمین میرے نبی دا کلمہ پڑھ لے آئے تے لوگ حضرت عبد الرحمن بن عوف نو گلاں کرن لگ پے جڑے تاجر دار جناب اللہ اکبر منسلک سن انہاں تجارت نال ختم کر لئی آپ دی تجارت خراب کی تھی رشتہ داریاں لوکاں توڑ لیاں تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اللہ اکبر پھر بھی دین نال مخلص رہے اوے ظالماں جڑا صحابہ تے تبرہ بولنا ہے میرے نبی دے یاراں نو مندہ بولنا ہے حیا کریا کر میرے نبی دے یاراں دین واسطے بڑیاں بڑیاں قربانیاں دتیاں نے تینوں حیا نہیں آندا جدوں میرے نبی دے یاراں نو لالچی کہنا ہے تینوں حیا نہیں آندا جدوں میرے نبی دے صحابہ نو مندہ بولنا ہے اللہ اکبر صحابہ دے دل اندر لالچ نہیں سی دنیا دے مال و متاع دی ہرس نہیں سی اللہ فرمان دے اولئک الذی امتحن اللہ قلوبہم للتقوی انہاں دے دل اندر اللہ نے آپ چاہ کے ویکھیا اللہ نو تقوی نظر آیا اللہ فرمان دے نے فضل من اللہ ورضوانا نبی دے یار جنیاں قربانیاں دیندے سن اللہ نو راضی کرن واسطے دیندے سن اللہ دا قرآن آندا ہے صحابہ اللہ دی رضا واسطے عمل کر دے سن تو سارے بکواس کرنا ہے صحابہ دے بارے اے ایک حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی تجارت کنوں پیاری نہیں ہے اللہ دے دین دی وجہ کر کے میرے نبی دی محبت دی وجہ کر کے تجارت لوگاں نے قطع تعلق کر تلقی کر لئی رشتہ داریاں توڑ دی دیاں حضرت عبد الرحمن بن عوف دی بیوی بھی ہے بچہ بھی ہے تے عبد الرحمن بن عوف کہندے نے میں مکیوں جی چلا جاواں گا مدینہ پاک اندر چلا جاواں گا میں اپنے سونے نبی کو چلا جاواں گا حضرات محترم غور کرے آجے توجہ کرے آجے انہاں لوگاں نے حضرت عبد الرحمن نو بڑا پریشان کیتا بڑی جناب تنگی دی تھی حضرت عبد الرحمن فرماندے نے جو مرضی کرو نا میں اپنے نبی کو چلے جانا ہے اللہ دے محبوب پیغمبر کو چلے جانا ہے اللہ کو اکبر سسرال والے آگے عبد الرحمن اپنی بیوی لے کے اپنے بچے نو لے کے مدینے جان دیاں تیاریاں کیتیاں نے ایک ہی دن عبد الرحمن تو جانا ہے تے چلا جا اسا
تیری بیوی تیرے نال نہیں جان دینی. اج بیوی دی وجہ کر کے کنیاں میرے نبی دیاں حدیثاں دا انکار کر جانا ہے. اج بیوی راضی کرن دی وجہ کر کے میرے نبی دی سنت دا قتل عام کرنا ہے. اللہ اکبر. اے میرے نبی دا یار بیوی کھو لئی انہاں لوگاں نے کہندے نے کوئی گل نہیں پھر بھی میں جانا ہے مدینے, میں نبی پاک تو جدا نہیں رہنا, میں کلمہ توحید نہیں چھڑنا, جو مرضی کر لو. انہاں نے جناب بیٹا بھی کھو لے. او اللہ والے اجلاب دی خاطر اسی حرام حلال دی تمیز بھول جانے ہاں. عبد الرحمان میں تیری عظمت نو سلام پیش کراں. بچہ کھو لیا ہے, بیوی کھو لئیے, فرماندے نے کوئی گل نہیں میں جانا ہی جانا ہے. لوگ آندے نے عبد الرحمان ایتھے بچپن گزاری, ایتھے جوانی گزاری ہو, ایتھے ماپے نے, ایتھے رشتہ دار نے, تیرا اپنا علاقہ چھڑ کے جا رہے ہیں. تے حضرت عبد الرحمان کہندے نے میں رہنا ہی کوئی نہیں, میں اللہ دے نبی کول جانا ہے. اللہ اکبر. میرا دل کردا ہے میں ترجمانی کراں. او کہندے انہوں نے مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ, دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. او مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ, دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. جی کردا ہے میں آقا دے پاس ہوواں, اس سونے تو کدی نہ اداس ہوواں. لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ, دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ. چلے گئے نے جناب مکہ چھڑ کے مدینہ پاک اندر میرے نبی نال ملاقات ہوئی ہے. اللہ اکبر. حضرات محترم حضور فرماندے نے عبد الرحمان آ گیا ہے. کیویں آیا ہے؟ اللہ اکبر. سونیا آ گیا, سارا کچھ لٹا کے آیا وہاں, بس ایمان بچا کے لے آیا. اللہ دے نبی فرماندے غم نہ کر, اللہ کرم کر چھڑے گا. میرے نبی بھائی چارہ قائم کروایا. مدینے دے انصار صحابہ دے وچ ایک صحابی نو بلایا, حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالی عنہ بلایا. فرمایا سعد جی اللہ دے نبی جی. فرمایا جڑا عبد الرحمان ہے اے مکے ساری جائیداد لٹا کے آیا ہے, بیوی کھولی مکے والیاں نے, بچہ کھولیا مکے والیاں نے. اے بڑا امیر بندہ سی, بڑا تاجر آدمی سی. آج تو بعد میں نو تیرا پرا بنا دیتا ہے, لہذا اندر محبت کرنی ہے, ادھر پیار کرنا ہے. اوہ آج ایک ماں دے بدنی چو جنم لین والے سکے پرا ایک دوجہ نال ایڈا پیار نہیں کر دے. اے جنہاں نو میرے نبی پرا بنایا ہے, اے نا مثالاں قائم کر دیتیاں نے, کمال کر چھڑیے. نال لے کے ٹر گئے نے, تے رستے چاندے نے عبد الرحمان تو غم نہ کر, تم میرا بھائی ہے میں تیرا پائیاں. آج تو بعد ساڑھا کچھ منڈیا نہیں ہویا. عبد الرحمان تیریاں جائیداداں کھوئیاں نے مکے والیاں نے. میں مدینے اندر میرے 2 کھجوراں دے باغ نے, ایک باغ اللہ واسطے آج تو بعد میں تیرے نامے لانا, تو موجہ مار. عبد الرحمان انہاں تیرے کل بیوی کھو لئیے. عبد الرحمان میں تیرا پرا جو بن گیا, تو میرا ویر جو بن گئے, اور ساڑھے اندر جدائیاں کوئی نہیں. میریاں 2 بیویاں نے, میں آپ تینوں اجازت دینا ماں, ایک نظر میریاں بیویاں دیکھ لے, جڑی تینوں پسند آ جائے گی میں انہوں طلاق دے چھڑاں گا. اللہ اکبر. عدت گزر جائے تو دل نکاح بنا کے اپنی بیوی بنا کے رکھ لئی. اللہ اکبر. یار انج دی زمانے اندر تینوں مثال نہیں لبے گی. اتنا بھائی چارہ, اتنی اخوت و رواداری, ایڈی خیر خائی. اللہ فرماندے نے رحماء بینہم, اے نے میرے نبی دے صحابہ. اللہ اکبر. حضرت عبد الرحمان میں قربان جاواں نبی دے صحابہ تو. اللہ اکبر. ساڑھے ورگا کوئی ہوندا انہیں کہنا سی مفت دا مال آن دیو جنہ آندہ ہے, مگر میں قربان جاواں. عبد الرحمان فرماندے نے سعد یہ دولتاں چاہی دیاں خوندیاں میں مکیوں مدینے کیوں آندہ, جے اونا گلہ نالی ساریاں گلہ ہوندیاں تے پھر میں نو چھڑن دی لوڑ کوئی نہیں سی. میں اللہ واسطے آیا وہاں, میرا مولا کرم کرے گا, اللہ میں سب کو جتا کر دے گا. حضرت عبد الرحمان بن عوف فرماندے نے ویرا اللہ پہ نو جتا دے, پر میں نو یہ مال نہیں چاہی دا, بس میں نو دسنا کوئی مدینے دا بلار ایسا جتھے میں جاواں اپنیاں محنت کراں, مزدوریاں کراں, کرم میرا اللہ کرے گا. اللہ اکبر. ایتھے چنگے پلے او ایک میں درس دین لگا جے جناب سرگو دے والے ہو, ایتھے میں چنگے پلے 20 25 25 30 سال دے جوان ویکھے نے لوگاں دے سامنے ہاتھ اٹھان دے ہوئے این کر کے ہاتھ پھیلائی پھر دے, گڈیاں دے اندر ٹریناں دے اندر اشاریاں تے کھڑے منگ دے پینے. او اللہ دے بندے ہو کیڑے کم نو پہ گئے جے محنت کرو, مزدوریاں کرو,
مزدور میرے اللہ دا یار ہے، مزدور میرے اللہ دا دوست ہے، پٹھے پاسے کیوں جاندے کہندے مولانا کریے کی مزدوری لبدی کوئی نہیں، اپنا کام کرنا واسطے ایتھے فروٹ دی ریڑھی بھی لانی ہوئے نا تے 40-50 ہزار روپے دی ضرورت ہے۔ اللہ دے بندے عبد الرحمن مکے سارا کچھ لٹا کے آ گئی، خالی ہاتھ آیا مدینے اندر، بدار دا رخ کیتا ہے محنتاں واسطے، ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، تلا تم خیل موجوں سے وہ گھبرایا نہیں کرتے، چلے گئے بدار اندر، محنت کیتی ہے، مزدوری کیتی ہے، اللہ نے کرم کر دیتا ہے، چھوٹا جا کاروبار شروع کیتا ہے، گھی اور پنیر دا کاروبار شروع کر لیا، اللہ نے دن بلند ترقی دے دیتی ہے، شادی کر لی، میرے نبی کو آ گئے، اللہ دے نبی فرمان دے عبد الرحمن پتہ لگا نکاح کر لے، جی اللہ دے نبی میں نکاح کر لیا ہے، حضور فرمان دے نے پھر اپنے یارانوں دعوت ولیمہ کھلانا دعوت، پتہ لگا شادی کرو نکاح کرو تے اپنے احباب نو اپنے محلے دارانوں اپنے دوستاں جماعتیاں نو دعوت ولیمہ کھلاؤ، کنجر نہ نچاؤ دعوت ولیمہ کھلاؤ، خسرے نہ نچاؤ دعوت ولیمہ کھلاؤ، ساری رات اپنے پنڈ والیاں دی نیند حرام نہ کرو، میوزک لا کے صبح دعوت ولیمہ کھلاؤ، اللہ اکبر، ذات توجہ کرنا غور کرنا، جی اللہ دے نبی میں کھلا دینا، پر سونے میں نکاح کیتا ہے، میں نو کوئی برکت دی دعائی دے چھڑو، کوئی رحمت دی دعا دے چھڑو، انہا صلاتک سکن لہم، میرے نبی دیاں دعاواں بڑی برکت والیاں، تے میرے نبی دعا دیتی ہے، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دعا دے دیتی ہے، تے حضرت عبد الرحمن فرماندے نے میرے نبی دی دعا دا رزلٹ نکلیا ہے، اتنا میرے اللہ نے کرم کیتا ہے، اینی مہربانی کیتی ہے، عبد الرحمن مکیوں خالی ہاتھ آئے سی، تے مدینے اندر اللہ نے ایڈا کرم کر دیتا ہے، جدوں فوت ہوئے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ اپنیاں 4 بیویاں سی، 4 بیویاں، تے آپ دیاں بیویاں دے حصے اندر جیڑی نقدی پیمنٹ آئی سی، نقدی پیمنٹ دنوں دینار 80 ہزار دینار ایک بیوی دے حصے اندر آئے نے، 80 ہزار دینار ایک بیوی دے حصے اندر، اللہ اکبر، آپ دا 100 کوڑا اپنا ذاتی سی، 1000 اونٹ عبد الرحمن بن عوف دا اپنا ذاتی سی، تقریباً کوئی 3000 پیڑاں بکریاں عبد الرحمن بن عوف دیاں اپنیاں ذاتی سن، صحابہ بیان کر دینا انہوں نے کار اندر سونے دیاں اٹھاں پہیاں ہویاں سن، اسی کوڑے مار مار کے توڑ دے سی، ساڑھے ہتھیں چھالے بن جاندے سن، ایڈیاں سونے دیاں اٹھاں، کہ حضرت عبد الرحمن فرمان دن لوگوں نبی پاک دی دعا لب جان دے بعد اتنا میرے اللہ نے کرم کیتا میری ذات تے، میں زمین تو پتھر چکدا سی اندے تھنوں سونا نکل آندا سی، انہا صلاتک سکن لہم، میرے نبی دیاں دعاواں ایڈی برکت والیاں ایڈی رحمت والیاں، اللہ اکبر، دعاواں لیا کر، محمد جو رب سے دعا مانگتے ہیں، خدا جان رب سے وہ کیا مانگتے ہیں، امت میری کو خدایا معاف کر دے، اس کے سوا اور کیا مانگتے ہیں، دعاواں منگیاں۔ ایک واقعہ اور سنو گال مکا دئیے، اللہ اکبر، ایسا خوش نصیب حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی جان دیو، اللہ دے نبی جدو مکہ المنورہ مکہ المعظمہ مدینہ منورہ اندر تشریف لے کر کے آئے، لوگاں میرے نبی دا استقبال کیتا، بڑا پیار کیتا، بڑی محبت کی تھی، نبی پاک علیہ السلام آگے مدینے اندر، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، اور بازار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، اور بازار اچھے ہیں، گلوں کے تو ہے کیا کہنے، وہاں کے خار اچھے ہیں، وہاں کے خار اچھے ہیں، قدم رکھا جہاں پر میری سرکار مدنی نے، دنیا
دنیا کے وہ محلوں سے، دنیا کے ان محلوں سے وہ دونوں غار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، مدینے کے در و دیوار میرے آقا کے سب ساتھی اچھے ہیں، مگر ان میں میرے آقا کے سب ساتھی اچھے ہیں، مگر ان میں سوئے ہیں جو پہلو میں، سوئے ہیں جو پہلو میں، وہ دونوں یار اچھے ہیں۔ شان صحابہ، عظمت صحابہ، شان رب العالمین، قاری الیاس مدنی صاحب۔ اللہ اکبر۔ آؤ گال مکائیے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، سنا دینے، میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آقا علیہ السلام دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، نبی پاک آگے تے میں چھوٹا جا بچہ سی، میری ماں سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے میری انگلی پکڑی ہے تے لے کے میں نو جناب اللہ دے نبی کو آ گئیاں تے کہن لگیاں سونیا محبوبہ اللہ دے نبی جی محبوب پیغمبر لوکاں تنوں بڑے تحفے دیتے، بڑا پیار کیتا، بڑیاں محبتاں کیتیاں، اللہ دے نبی جی میں بھی ایک تحفہ لے کے آئیاں، میرا بھی تحفہ قبول کرو، پر میں بی بی کی لے کے آئیے، سونیا محبوبہ اور کچھ نہیں، اے میرا پتر انس رکھ لو، یہ تواڈیاں جتیاں سیدھیاں کرے گا، تانوں بستر بچھا کے دے گا، تانوں پانی لے آ کے دے گا، محبوبہ تواڈیاں خدمتاں کردا رہے گا۔ حضرت انس بن مالک رضی اللہ، وانس میں تیرے مقدر تو صدقے جاواں، دنیا میرے نبی دے دیدار نو ترس دی پئی ہے تے تو روزانہ میرا نبی ویندا رہیا ہے۔ اللہ اکبر۔ انس فرماندے نے رضی اللہ تعالیٰ کہ میں 10 سال اللہ دے نبی دی خدمت وچ وقت گزارے ہے، 10 سال میرے نبی دا روزانہ دیدار کیتا۔ حضرت انس بن مالک نے حضور دیاں خدمتاں کیتیاں، مگر کمال دی گل ایک میں تانوں دساں، اللہ اکبر ذات محترم، اسی اپنے کول کوئی خادم رکھ لئیے، نوکر رکھ لئیے، اللہ اکبر انہوں پوچھیا جائے تواڈے بارے تے ایڈے ایڈے پھکڑ تول تول کے دسدا ہے کہ اندے اندر اے بھی جدوں بولدا تے کوئی تمیز نہیں۔ حضرت انس فرماندے نے اللہ دی قسم میں 10 سال نبی پاک دی خدمت گزارے، 10 سال اندر میرے نبی ایک بار بھی مینوں چڑکیا تک نہیں ہے، اللہ اکبر، غصے نہیں ہوئے، پیار دیاں بولیاں نے، میٹھیاں بولیاں نے۔ حضرت انس فرماندے میں خدمت کردا سی، ایک دن میری امی جان آ گئیاں نے اللہ دے نبی کو تے کہن لگیاں سونیا نبیاں اے جڑا میرا پتر انس ہے اے تہاڈی خدمت کردا ہے کہ کوئی نہیں؟ فرمایا بڑی خدمت کردا ہے، بڑا بچہ اچھا ہے تے نہ ماں کہندی جان دے ہو نا یارو، ماں نو ہمیشہ تانگ ہوندی ہے میرا پتر ترقی کر جائے، میرے پتر نو آرام لب جائے، برکتاں لب جان۔ اللہ اکبر۔ جانے نا گھراں دے اندر کھانا کھان واسطے ماواں آندیاں نے جمعہ پڑھن واسطے تے اکثر ماواں دی کوئی گل ہوندی، مولانا دعا کریا جے اللہ میرے بچیاں نو نیک بناوے، دعا کریا جے اللہ میرے بچیاں نو چنگا روزگار دے، دعا کریا جے اللہ میرے نو پڑھا چھڑو، میرے پتر نو تعلیم دے چھڑو، میرے پتر نو چنگی ڈگری لے کے دے چھڑو۔ اللہ اکبر۔ بابا جی کادے لئی آپ مزدوری کرنا ہے، نو ہی مزدوری کرا، آندا ہے تاں ہی تے پڑھاندا پیا واں، کل نو میرا پتر میرے طرح تکے نہ کھاندا پھرے، کل نو اینو ہی فروٹ دی ریڑھی نہ لانی پے، میں چاہنا میرے تو اگے نکل جائے، چنگی پوسٹ تے پہنچ جائے، ماپیاں دا ادب کریا کر، ماں باپ دا حیا کریا کر۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی صحابی آئی، کہندی اللہ دے نبی میرا پتر جے خدمت کردا ہے نا تے پھر انج کرو نا، اللہ اکبر، میرے پتر واسطے کوئی رحمت دی دعا ہی کر چھڈو، برکت دیاں دعاواں دے چھڈو۔ تے میرے نبی 3 دعاواں دتیاں۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ اکبر، اے انس میں میرے نبی دعا دیتی، کہنا عبد ربا میرے انس بن مالک دی عمر اندر برکت پا دے، اللہ میرے انس دی
اولاد اندر برکت پا دے اللہ میرے انس دی جائیداد اندر برکت پا دے مالو متا اندر برکت پا دے پھر جان دیو کنی برکت ہوئی حضرت انس بن مالک نو میرے نبی عمر دی دعا دیتی 103 سال دی عمر حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دی ہوئی اللہ اکبر میرے نبی نے حضرت انس بن مالک نو اولاد دی برکت دی دعا کی تھی کنیاں جناب برکتاں ہوئیاں حضرت انس بن مالک دی زندگی دی اندر آپ دے بیٹے آپ دیاں بیٹیاں دوتیاں تے پوتیاں دی جڑی تعداد ہے وہ 100 نڑویں زیادہ ہو گئی سی اللہ اکبر راوی بیان کر دینے اپنے دوتیاں پوتیاں جب بیٹھے حضرت انس بن مالک دسیا نہیں سی کر دے اتنی تعداد کثیر تعداد اندر میرے نبی دیاں دعاواں دا نتیجہ میرے نبی نے مال واسطے دعا کی تھی حضرت انس خود فرمان دینے مدینے اندر میرا چھوٹا جے ایک باغ ہے کھجوراں والا لوکاں دے بھی بڑے بڑے باغ نے لوکاں دے بھی بڑے بڑے باغ نے اللہ اکبر مگر قسم رب ذوالجلال دی لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے ان صلاتک سکن لہم میرے نبی نے دعا دیتی ہے اللہ اکبر مدینے اندر انس بن مالک دا باغ مدینے اندر میرے بھائی مدر اسلام صاحب نے میں نے ایک درخواست کی تھی گل آئیے مدینے دی میں سنا دیا میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے جھکوں میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور دنیا مدینے میں ہے پھول کھلتے ہیں پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ باد فضا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے حضرت انس بن اچھا ہن اینیاں گلاں سنن تو بعد نہ ساڈے دل وچ ارمان ہوندا ہے کاش وہ دعا سانوں بھی لبے حضرت انس بن مالک طرح اللہ سانوں بھی نواز دے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ تعالیٰ سانوں بھی نواز دے اے 2-3 فارمولے سن لو اے 2-3 سادیاں گلاں میں تانوں دس دینا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ کائنات دے ربا جیڑا بندہ عصر دی نماز پڑھن واسطے آئے عصر دی نماز تے فرضاں تو پہلے 4 رکعتاں پڑھے اللہ انہوں بھی رحمتاں نال نواز دے اللہ انہوں برکتاں نال نواز دے عصر دی نماز دیگر والی نماز نو پڑھو نا تے پہلے 4 رکعتاں نفل پڑھو نبی پاک نے رحمت دیاں دعاواں دتیاں جی دعاواں لو نبی پاک دیاں دعاواں اللہ تانوں بھی حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ عنہ نواز دین گے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ تواڈے تے بھی کرم کر دین گے نماز پڑھیا کرو اللہ دے گھر آیا کرو نفل پڑھو فرض پڑھو اللہ دی قسم مولا راضی ہو جائے گا اللہ کرم کر چھڑے گا مگر معذرت دے نال اسی مسجداں ول آندے ہی کوئی نہیں نمازاں پڑھدے ہی کوئی نہیں تیرا نے برکتاں کوئی نہیں گھر دے اندر رونقاں کوئی نہیں گھر دے اندر او اللہ دے بندیو نمازی بنو اللہ دا شکر ادا کرو اللہ تعالیٰ دی بارگاہ سر جھکایا کرو میرا مولا کرم کر چھڑے گا اللہ کرم کرے گا اللہ اکبر او بے نمازا پڑھے آوے موول کعبے دے موڑ بے نمازا پھڑے آوے موول کعبے دے موڑے تھے اوتھے تیری نہیں لوڑ تیرے عملان دی لوڑ بے نمازا پھڑے آوے موول کعبے دے موڑ مومن اٹھ سویرے بانگا ملن چفیرے مومن اٹھ سویرے بانگا ملن چفیرے لالے
مسجد ڈیرے کیڑی گل دیے تھوڑ بے نمازا پیڑے آوے موول مسجد دے موڑ نماز پڑھے جڑا بندہ اثر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھے گا اللہ دے نبی فرما دے رہے اللہ انہوں رحمتہ نال نواز دے برکتہ نال نواز دے ایک اور حدیث نبی پاک علیہ السلام فرما دے نے اللہ سونیا ایسی جوڑی رات آرام کر رہے نے میاں بیوی تہجد دی نماز دا وقت ہو گیا ہے تے بیوی اٹھ پیندی ہے اپنے خامد نو اٹھان دیئے اٹھ کرما والے اللہ نو منان دا ویلا ہے اللہ دے سامنے سر جھکام دا وقت ہے انہوں اٹھا لیں دیئے خامد اٹھ پیندا ہے اپنی بیوی نو اٹھا لیندا ہے تے دونوں وضو بنا کے جدوں اللہ دی بارگاہ قیام کرن کھڑو ہو جاندے نے اللہ فرما دے نے اللہ ایسی جوڑی نو ہی رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے اللہ کرم نوازیاں کر دے اور تہجد پڑھیا کر اللہ رزق حلال دے گا تہجد پڑھیا کر اللہ تعالیٰ تینوں جناب نیک و لاب دے گا تہجد پڑھیا کر اللہ تیرے گناہ معاف کر دے گا ایک حدیث اندر نبی پاک فرماندے نے جدوں میاں بیوی اپنا آرام چھڈ کے مصلی تے آ کے تہجد پڑھن واسطے کھڑو جاندے نے تے اللہ انہاں نوں ویکھ کے مسکران لگ جاندے نے اللہ انہاں نوں ویکھ کے فخر کردا فرشتیو تسی کہندے سی اے فساد کرنگے اے میری عبادت کر رہے ہیں دنیا ستی پئی ہے میرے تو مانگ رہے ہیں سوال کرن نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ سونیا انہاں نوں ہی برکت نال نواز دے ایک نقصہ دین لگا گل مکان لگا نبی پاک نے فرمایا جیڑا بندہ اللہ اکبر اللہ سونیا اس بندے دا چہرہ ترو تازہ رہے وہ بندہ آباد و شاد رہے وہ بندہ کھلا کھائے سونا کھائے چنگا پائے میں سادہ جا ترجمہ کر رہا تاکہ تنوں سمجھ آئے اللہ اکبر حضور فرماندے نے اللہ انہوں کوئی کمی نہ آئے صحت بھی چنگی رہے کھان بھی پین بھی چنگا رہے پان بھی چنگا ہوئے وہ بندہ خوشحال ہوئے اللہ دے نبی کیڑا بندہ حضور فرماندے نے جڑا میری حدیث نو سندا ہے پھر جویں سندا ہے پھر لوکاں تک پہنچا دیندا ہے مبلغ آدمی اللہ اکبر بیان سندے ہو اگے لوگاں نو سنایا کرو نبی پاک دا فرمان سندے ہو حفظ کر کے لوگاں تک پہنچایا کرو ہوئے جوانوں فیس بک تے واٹس ایپ تے گانے لوگاں نو شیئر کرنا ہے میرے نبی دیاں حدیثاں شیئر کریا کر میرے نبی دے فرمان شیئر کریا کر اللہ دی قسم رونقاں اے جڑے تواڈے چہرے تے 12 بجے نا اے ٹھیک ہو جائے گا کم اے ویکھو سٹیج تے علماء بیٹھے نے ماشاءاللہ چہرے چمکدے دمکدے ہے کہ نہیں خوشحال بندے ویکھ کے آندے نے مولوی تگڑے بڑے ہوندے ہاں جی مولوی تگڑے بڑے ہوندے نے تے اللہ دے بندے بھی تے ویکھو مولوی روزانہ حدیثاں بھی دسن آندے نے نبی پاک میں شیخ استاد محترم مولانا مظہر صاحب میں بیان کرن واسطے گیا اپنا صادقہ آباد دے علاقے تے مینوں پائیاں نے مضمون دیتا عدل و انصاف میری کو 2-2.5 گھنٹے دی تقریر تے عدل و انصاف دا تے مطلب سارے نال اکو جا سلوک برابری ایک جیسا برتاؤ تو جدوں بیان کر لیا تے آئے کھانا کھان واسطے دیر نال پہنچے سی کھانا بعد کھان لگے تو جدوں کھانا کھایا تو ایک بابا جی سفید داڑھی وہ میرے پیچھے بھی مولوی صاحب دا بھی عدل ویکھنا ہے اج سانوں بڑا درس دیتا ہے نے جدوں کھانا کھان لگے تو تانوں پتہ بھی عوام واسطے ہوندے نے چوڑ تے مولوی واسطے تیرا مال چنگا ہوندا تے اج بھی بھائی نے بھائی دا نام کی بھائی عبد الجبار صاحب اللہ جزائے خیر دے بڑا سوہنا کھانا بنایا دیسی مرغا مولوی نوں کھلایا تاں ہی تے مولوی ہٹ نہیں رہا ہن مرغا کو بانگا والے ٹائم نوں پہنچے تو پھر گل بڑی نا اچھا وہ نا مرغا جناب دیسی مرغا بکرا تے مچھلی تو میں پہلا ہی لقمہ توڑیا نا بابا جی دروازے کھڑے سن لقمہ پہلا توڑیا تو مینوں کہندا مولوی جی اے عدل ہو رہا تے میں کہا جی کی مطلب کہندے 2 گھنٹے لائے جے اکو جہا سارے نال سلوک اسی چوڑ تے تسی بکرے سبحان اللہ ایک آدھا عدل ہے تے مینوں اور تک گل کوئی نہیں آئی میں آکھیا بابا جی گل ہے بھی سانوں نبی پاک دی دعا لگی ہوئی حضور نے فرمایا اللہ دے نبی فرماندے نے اللہ سونیا جڑا میری حدیث سنے پڑھے اگے پھر لوگاں تک پہنچائے اللہ ہوندا چہرہ ترو تازہ رہے چنگا کھائے کھلا کھائے چنگا جیے آباد و شاد رہے تسی حدیثاں بیان کرو چہرے تے نور آ جائے گا تسی میرے نبی دے فرمان سناؤ اللہ کرم کر دے گا رزق حلال لبے گا ایتھے 40 ہزار لین 50 ہزار لین لنگنا دی پوری نہیں جے پیندی تے مسجد امام دی 10,000 تنخواہ اللہ دی قسم صاف ستھرے کپڑے پاندا جے سونا کھاندا جے عزت دی زندگی گزاردا جے کیوں
دین نال منسلک کے میرے نبی دیاں حدیثاں سنا رہے تسی بھی سناؤ عزت پا جو میرے نبی دعا دیتی ہے دعا او کدی منگدا دعاواں بے کے یاران دے وچ کدی روے کلا جا کے غاران دے وچ غم ڈاڈا امت دا سی پیر نو غم ڈاڈا امت دا سی پیر نو ساری عمر رب نو منوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا رہیا اللہ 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 دے نبی فرماندے نے رحم اللہ اللہ او دے تے بھی رحم کر انہوں بھی برکت نال نواز جڑا لین دین دے معاملات آسانیاں پیدا کر دیں دکاندار ہو زمیندار ہو لین دین ہوندے رہندے نے بھیناں پراواں رشتہ داراں چ محلے داراں چ گاہک نال لین دین کرو تے آسانی پیدا کریا کرو اے نہیں بھی تھلے مکنا تیس لا کے حق مار لو لین دینے چ آسانیاں پیدا کرنے والا بندہ اللہ دے نبی نے دعا دیتی اللہ اینو برکتاں نال نواز دے اللہ رحمتاں نال نواز دے میرے نبی دعاواں دتیاں اپنی امت دے نال بڑیاں مہربانیاں کیتیاں گل مکائیے بننے لائیے اللہ اکبر دعاواں کرنے والا نبی وفاواں کرنے والا نبی ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں امت نو بڑا فائدہ دیندیاں نے اللہ اکبر حضرات محترم ود کے نبی جی تو غم خار کونے وعدے کے نبی جی تو غم خار کونے وعدے کے نبی جی تو غم خار کونے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا میرا ایک سوال اے سب دوستاں تے میرا ایک سوال اے سب دوستاں تے محشر چ حمد دا علمدار کونے ود کے نبی جی تو غم خار کونے ود کے نبی جی تو غم خار کونے رخ مصطفیٰ دی زیارت دا یارو رخ مصطفیٰ دی زیارت دا یارو صحابہ تو ود کے طلبگار کونے ود کے گل سنیا جے لب میرے چپ گھن اشارے نہیں کردہ لب میرے چپ گھن اشارے نہیں کردہ وفاواں تو پوچھ لو وفاواں تو پوچھ لو وفادار کونے وعدے کے نبی جی تو غم خار کونے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو دوبارہ پڑھ دیں او میں رب نو منا لینا پہلے پڑھیے میں کے میرے پیر نے رب نو منا لینا اچھی کبھو تے گال بڑھنی دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے او ساڑے ورگیا گناہگارانو سن گھٹ کے سینے لا لینے سن گھٹ کے سینے لا لینے سن گھٹ
اوتھے کھل نبیاں جدو نہ کرنی اوتھے کھل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے اے میرا پیری میرا پیر بس پیر میرے نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے چک چک اڈیاں لوکی ویک دینے چک چک اڈیاں لوکی ویک دینے اے شانہ والا کون آیا ہے اے عظمت والا کون آیا ہے جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینے دن حشر دے میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروجو سی پر اس دن اس تے عروجو سی جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سن یاراں ڈیرا لا لینے سن یاراں ڈیرا لا لینے بابا جی محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ بڑے فخر نال بڑے پیار نال کیا کر دے سن سو سوارے اسیاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آیا او جیڑا سرور دوماں جہانا لوگ گرانو لے کر جامل اٹھ بکریاں تے گائیں اسی گرانو لے کر جائے حوض کو سردہ سائیں لوگاں دی دولت مکدی مکدی اور لوگاں دی دولت مکدی آخر نو مک جاوے ساڑی دولت پاک محمد او جیڑی اللہ نال ملاوے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے استاد